اچھا بئی، سیانے کہندے آ وی کھوہ وگدیاں دے تے ساک ملدیاں دے، ایہہ چ شک کوئی نہیں۔ پر کھوہاں والا کم تے ہن ہو گیا ٹھپ، تے ہو ساکاں والا وی ٹھپ گیا، کیونکہ ہن نا کوئی رشتے دار تسیں حساب لا کے دیکھ لو وی کسے دا نا ملن گلن والا نہیں رہیا۔ سکی توں سکی رشتے داری جیہڑی آ نا، اوہ اک دوئے نال غصے، کوئی منہ بنا کے بیٹھا، کوئی کسے بنے نوں، کوئی کسے بنے نوں، خوشیاں غمیاں ساریاں چھڈی پھردے لوک۔ تے اوہ ایداں کر کے نا ہن کاہدیاں ایہہ رشتے داریاں ہوندیاں لالچ۔ جے کوئی کسے دے نال کسے قسم دا وی کسے دا معاملہ آ تاں بندے گلاں بہہ کے حل کردے آ۔ اوہ غصے ہو کے بہہ جانا جی، میں اپنے گھر توں اپنے گھر کہنا جی، ایہدا مرن جین چھڈ دیو۔ اوہ ایداں ای میں نا اک بندے دے کول اک دن بیٹھا تے اوہ میں اوہنوں نا بندے نوں کہیا، میں کہیا یار، فوتگی ہوئی سی اوہناں دے، میں اوہنوں کہیا، میں کہیا یار، آہ بندہ پہلی واری ویکھیا بئی۔ تے کہندا کہ ایہہ ساڈے بڑھے دا بھرا وا، کہ لاہور رہندا وا، تے کہ 40 سالاں بعد آیا کہ ساڈی مائی مری تاں۔ تے میں اوہنوں کہیا، میں کہیا وی گل سن میری، ایہہ تہاڈے بڑھے دا کاہدا بھرا وا جیہڑا 40 سالاں بعد آیا؟ میں کہیا ایڈا ایہہ کھرا جیندیاں تے تاں آیا نہیں۔ ایہو جیہے نوں میں کہیا گٹوں پھڑ کے باہر کری دا ہوندا، جیہڑا سالا ایویں ای کری جاندا، دریاں اینوں کر کے ڈاہو، دریاں اینوں کر کے ڈاہو۔